اہل بیت نبی پاک دے سارے گھر والے نے. حضور دی پاک بیویاں بھی حضور دی اہل بیت نے, حضور دے بیٹے بھی حضور دی اہل بیت نے, حضور دی بیٹیاں بھی حضور دی اہل بیت نے. رسول اکرم صلی اللہ علیہ وسلم سرکار دے ذات دے جننے گھر والے نے سارے حضور دی اہل بیت نے. یہ نظریہ نا کہ صرف پائندر پاک اہل بیت نے اور کوئی نہیں, یہ انہاں دی خباثت ہے اور اہل بیت دی دشمنی. اہل بیت کنوں کہندے نے؟ گھر والیاں. بولو ذرا کنوں کہندے نے؟ سارے بولو کنوں کہندے نے؟ اہل بیت کہندے نے گھر والے نوں. تے اہل بیت دے رسول دا مطلب نبی پاک دے گھر والے. تے پائندر پاک کون نے؟ نبی پاک, مولا علی, سیدہ فاطمہ, امام حسن تے حسین پاک رضی اللہ عنہم. لو جی پائندر کہندے نے اے ہی اہل بیت نے اور کوئی نہیں. تے اہل بیت کنوں کہندے نے؟ گھر والے نوں. تے نبی پاک دے گھر والے جو حضور دے ماں پیو نہیں ہوندے, حضور دے ماں پیو تے باہر کڈتا. تے اے حضور دے اہل بیت نال پیار ہے, حضور نال پیار ہے. اچھا حضور دی بیٹی سیدہ فاطمہ تے اہل بیت ہے, تے اماں دی چھٹی سیدہ خدیجہ دی چھٹی نا, حضور دی پاک بیوی دی چھٹی. یہ اہل بیت نال دشمنی نہیں؟ بولو تے صحیح. اور کسے دی بھی, کسے بندے دی بھی گھر والی بیوی جڑی گھر والی ہوندی کہ باہر والی؟ یہ نہیں, گھر والی نہیں ہے. تے حضور دے رسول اللہ دے نال دشمنی ہے کہ نہیں؟ حضور دی پاک بیویاں حضور دی اہل بیت نے. اچھا حضور دے 3 پتر نے. کنے؟ بولو بولو کنے پتر نے؟ 3 پتر نے. انہاں دا تو کدی نام نہیں لیا. پتر بندے دے گھر والے میرے کہ باہر والے؟ تے پتراں نوں باہر کڈتا. پائندر پاک اہل بیت نے اور کوئی نہیں. حضور دی سیدہ فاطمہ اہل بیت نے. انہاں دے اہل بیت ہوندا منکر تے بے ایمان ہے. مگر سیدہ فاطمہ اہل بیت انہاں دی 3 بہناں دا چھٹی اہل بیت نال دشمنی نہیں. اچھا حسن حسین پاک اہل بیت نے سکا سی کہ انہاں نوں اہل بیت مننا ضروری ہے. جڑا نہ منے او خود خبیث ہے. مگر بے ایمانو حسن حسین اہل بیت نے تے انہاں دے بھرا محسن کدے گیا نے؟ مولا علی تے سیدہ فاطمہ دا تیجا پتر محسن ہے, انہوں نے چھٹی کراتی ہے. اور نبی پاک دے نواسے صرف 2 نہیں 5 کنے؟ بولو بولو کنے نے؟ 5. 3 ہے, 2 ایک قدر تے سیدہ زینب حضور دی بڑی بڑی پتر تھی جڑی حضور رسول پاک دی شہزادی, انہاں دے بیٹے دا نام علی بن ابو العاص ہے. حضور دی دوسری بیٹی سیدہ رقیہ سیدنا عثمان غنی دی بیوی, انہاں دے بیٹے دا نام عبداللہ ہے. تے حضور دے 2 نواسے والے بیت 3 دی چھٹی. یہ تو وڈی والے بیت نال دشمنی کیڑی ہے؟ اچھا حسن حسین پاک اہل بیت نے تے انہاں دی بہناں دی چھٹی. کربلا دے میدان جو سیدہ زینب ہے حسین پاک دی ہمشیرہ نہیں, انہاں دی دوجی ہمشیرہ سیدہ ام کلثوم مولا علی دی دھی نہیں, سیدہ زینب سیدہ فاطمہ دی بے شہزادی نہیں, وہ دے اہل بیت نہیں. تے اہل بیت نال دشمنی نہیں, یہ حسین پاک نال دشمنی نہیں, حسن پاک نال دشمنی نہیں, مولا علی نال دشمنی نہیں, سیدہ فاطمہ نال دشمنی نہیں. تے حضور دیاں نواسیاں صرف 2 ہی نہیں, ایک اور بھی حضور دی نواسی ہے. رسول اللہ دی سرکار دی وڈی شہزادی صاحبزادی سیدہ زینب دی دھی دا نام حضرت امامہ بنت زینب ہے. تے پتہ امامہ بنت زینب کون ہے؟ اجے تے لوگ آدن کہ مولا علی حضرت سیدنا رسول اکرم نماز پہ پڑھ دین, سجدے چ گئے, حسن حسین کریمین حضور دے پشت سوار ہوئے. حق ہے حضور نے سجدے لمبے کرتے ٹھیک ہے, پر حضور نے انہوں اپنی پشت اپو نہ بٹھایا, وہ اپو بیٹھے. پر سیدہ امامہ بنت زینب حضور دی نواسی, حضور دی جڑی نواسی ہے نا دوتری, انہاں دی شان ہے وے. حضور نماز پڑھ لگتے سن, وہ کھیلدیاں حضور دی بارگاہ وچ بچی سن نا, آ جانا تے حضور انہوں نے کچھ چک نماز پڑھتے ہوندے سن. یہ بخاری چ حدیث ہے, صحیح بخاری چ حدیث ہے. حسن حسین پاک دی اپنی شاناں, انہاں دی اپنی شاناں, وہ بھی نواسی ہے, انہاں دا ذکر نہیں ہو کرتے. بلکہ اگلی گل اور دساں, سیدہ فاطمہ دا آخری ویلا ہے, فرمایا علی اگر میرے تو بعد تو بیاہ کرنا ہویا تو میری بھانجی امامہ بنت زینب نہ کری. تے مولا علی نے انہاں دی وصیت دے مطابق امامہ بنت زینب نال نکاح بھی کیتا, انہاں دا نام نہ لیا. اہل بیت حضور دے گھر والے نوں کہندے ہوندے, حضور دے سارے گھر والے حضور دی اہل بیت نے. جڑا آکے 5 وہ اہل بیت دا دشمن, 5 20 اہل بیت نے تے باقی 20 اہل بیت نے. دیکھو اور لوگوں نے ٹکسلا ٹھوکیا ہے, دار والے ہور ہوندے نے, گھر والے ہور ہوندے نے.
یہ بھی ساری اصطلاح نہیں. ابو بکر دار والا، علی گھر والا. ٹھنڈے دل نہ سوچتے صحیح، تیرا سہرا یا تیرا جوائی جڑا تیرے دار والا کہ تیرے گھر والا؟ بولو تو صحیح، گھر والا نہیں ہوتا. تیرا جوائی ہوئے انہوں اپنے دار والا حق سے، تیرا سہرا ہوئے انہوں دار والا حق سے. بغیر تیری انتہا نہیں ہوئی. اور صدیق اکبر دار والا نہیں، صدیق اکبر گھر والا ہے. عثمان غنی گھر والا ہے، عمر فاروق گھر والا ہے. تے جو غلامی دی گل ہے تے علی نہیں حضور دے دار والا، مولا علی بھی تے حضور دے. جو غلامی دی گل ہے، غلامی دا معنی دار والا ہے، تے حسن حسین بھی حضور دے دار والے، مولا علی بھی حضور دے دار والے. پر انہاں دی بغیرتی کچھ ہو رہے کہ سمجھو اے اسلام بنا کے لوکاں نوں عجیب غریب ڈرامے چاندے. اہل بیت حضور دے سارے گھر والے نوں کہندے اے اہل سنت دا کی جی.